السلام علیکم ناظرین کرام، میں اس وقت موجود ہاں بستی بھٹیاں والی، جوڑاں والی، ڈونگڑ، تحصیل و ضلع بہاولنگر دے وچ۔ تے اسی اج میدان سجایا جی تتراں دا، بٹیریاں دا، دکھنی تتر، دیسی تتر۔ تے ماشاءاللہ سارے برڈز لور نیں، پرندیاں نال پیار کرن والے موجود نیں۔ آؤ جی میاں محمد خان، تسی اپنا دکھاؤ جانور۔ ایہہ پیا جی جانور۔ پکڑو ایہنوں، چکو اچا۔ لو جی۔ قریب توں دکھانے جی۔ ساریاں نے شوق کیتا اے، دکھنی دا شوق کیتا اے ماشاءاللہ۔ دیکھو جی ماشاءاللہ زبردست۔ ٹھیک اے، اگے آؤ بھئی، اگلے دوسری جوڑ کیندی اے؟ تسی، محمد عمر دی آ گئی جوڑ جی۔ واہ جی واہ، زبردست، زبردست۔ پچھے وی تہانوں کالاں دی آوازاں آ رہیاں نیں بیک گراؤنڈ تے۔ زبردست جی ماشاءاللہ، کیا کہنے۔ اپنا تتر چک۔ آؤ بھئی کالا۔ کالا۔ اج چھوٹی جیہی بچی آئی اے ماشاءاللہ جی، کالا تتر لے کے۔ ادھر بیٹا، ادھر۔ تھلے کر لے تتر۔ محمد خان دی بیٹی ماشاءاللہ بڑا سوہنا جانور رکھیا اے، اللہ تعالیٰ سلامت رکھے ایہناں نوں۔ تھلے رکھ دے بس۔ تھلے رکھ۔ پچھاں آ جا۔ ہاں جی، ایہہ بھئی ہری جوڑ کس دی اے؟ فریاد دی اے جی۔ آؤ بھئی چکو۔ ایہہ میری اے جی۔ لو جی، مالک آ گیا جی، بلاؤ بھئی تھوڑا ایہناں نوں۔ سیٹی مار، سیٹی مار وچ۔ واہ جی واہ، ماشاءاللہ جی۔ زبردست، زبردست۔ تتراں دا میلہ اے جی اج۔ ٹھیک ہو گیا جی، بہت اعلیٰ۔ اگلا وی کالا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اچھا، تسی فیر کالے دا شوق کیتا اے؟ ہاں جی۔ ماشاءاللہ، باقی دوسرے کیتا اے، تسی کالے دا۔ سوہنا شوق اے ماشاءاللہ، سوہنا جانور اے۔ اللہ نصیب کرے تہاڈے۔ رکھو۔ ہاں جی، اگلا کالا کیندا آ گیا؟ ایہہ جی محمد علی رضا دا تتر آ گیا جی۔ محمد علی رضا دے کیا کہنے، بڑا بولار چھور اے، طوطے طرح ماشاءاللہ بولدا اے خود وی۔ زبردست جی محمد علی رضا ماشاءاللہ۔ ایہہ جی بٹیرے نیں، کیہڑی نسل دا پتر بٹیرا اے؟ چنگا۔ چنگا بٹیرا۔ تے ایہہ وی؟ ایہہ وی اوہی اے جی۔ ایویں۔ کی ناں اے تیرا؟ محمد سہیل۔ ایہہ جی محمد سہیل دے چنگے بٹیریاں دی جوڑی۔ ایہہ جی ریحان سکھیرا آ گیا۔ ریحان سکھیرا، توں کیہڑا رکھیا اے؟ چنگا ای جی۔ اچھا، ایہہ وی چنگا اے۔ زبردست جی، زبردست، ماشاءاللہ جی۔ بہت اعلیٰ جی، زبردست۔ دیسی ماحول، پنجاب the culture, Punjab دی ثقافت رہتل دکھا رہے ہیں جی۔ لو جی، ایہہ محمد خان دے ماشاءاللہ جوڑی آ گئی۔ زبردست، زبردست جی محمد خان، بہت سوہنے جانور ماشاءاللہ۔ ماشاءاللہ، میلہ ویکھن بچے وی آ گئے نیں سارے۔ بیک توں تہانوں تک دکھانے۔ پورا ماشاءاللہ اک میلہ لگیا اے زبردست، بڑے خوبصورت جانور رکھے ہوئے نیں۔ تے اس دے نال اسی تہاڈے کولوں اجازت لینے آں۔ چینل نوں لائک کرنا اے، شیئر کرنا اے، سبسکرائب کرنا اے، اگے دوستاں تک پہنچاونا اے۔ ساڈے چینل دا ناں اے سوہنا پنجاب۔ تے تسی او سوہنے پنجابی، سارے سوہنے پنجابی اس چینل نوں لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو۔ شکریہ۔